اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے، ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی، شہنشاہی، حکمرانی اور سلطانی ہوئے گی۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، مکی مدنی سرکار، جگہ دے پیر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی، برکت والی ذات واسطے حضرات محترم، جس مقام عالی شان میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا 14واں سپارہ، سورت دا نام ہے سورہ ہجر، اور سورہ ہجر دے پہلے رکوع دے وچوں ایک چھوٹی جی آیت مبارکہ تساں احباب دے سامنے پڑھی ہے۔ اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے قرآن پاک دی حفاظت، دا ذمہ، اس دی وضاحت فرمائی ہے کہ اس دی حفاظت اللہ رب العزت نے اپنے ذمے لئی ہے۔ ایدی زبر زیر شاد مد الفاظ معانی دے اندر کوئی کسی قسم دا رد و بدل نہ کوئی کر سکیا ہے، نہ کر سکتا ہے، نہ ہو سکے گا۔ لا ریب کتاب ہے، بے عیب کتاب ہے، عظمت والی، شانہ والی کتاب ہے، آسمانی کتاباں دے وچوں سب تو زیادہ رتبہ اور سب تو زیادہ عظمت اور سب تو زیادہ شان قرآن پاک نو حاصل ہے۔ یہ امتیاز قرآن پاک نو حاصل ہے، کوئی بھی کتاب قرآن پاک دی کتاب جیسے مقابلہ نہیں کرتی۔ باقی رہی بات اس دی توہین دے حوالے نال، ساڈا ایمان ہے جڑا قرآن پاک دی توہین کرے گا، قرآن پاک دی عزت دی عظمت دے اندر کوئی کسی قسم دا فرق انشاءاللہ نہیں آئے گا، بلکہ اللہ پاک اس شخص نو لعین نو دنیا اور آخرت دے اندر ذلیل فرمان گے جڑا قرآن دی گستاخی کردا ہے۔ گزشتہ دنہ دے اندر سویڈن ملک دے اندر قرآن پاک جلایا گیا، اور باقاعدہ طور تے اتھوں دی حکومت نے اس بندے نو پرموٹ کیتا، انہیں ناقابل برداشت حرکت کی تھی۔ اللہ پاک دی مہلت سمجھے وہ انسان کہ اللہ پاک دی پکڑ عہدے تے نہیں آئی، انشاءاللہ اللہ پاک دی پکڑ آ کے رہے گی اور دنیا دے سامنے عبرت دا نشان بڑھے گا انشاءاللہ۔ حرمت قرآن اور ساڈی ذمہ داری، اس عنوان تے اج دے خطبہ جمعہ دے اندر چند گزارشات انشاءاللہ تواڈے سامنے رکھا گا۔ دعائے اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العزت دی ذات سانو دلی طور تے قرآن نال محبت کرن دی، عقیدت کرن دی توفیق نصیب فرمائے۔
کدی اس گل تے بھی غور کریا کرو کہ صحابہ دے دور دے اندر تے قرآن دی توہین نہیں سی کوئی کردا، اج ساڈے دور اندر لوگ قرآن دی توہین کیوں کرتے ہیں؟ تے غور تھوڑی جی کرا گے نا تے بات تے اس نتیجے تے پہنچا گے اسی آپ ہی قرآن دا ادب نہیں کرتے، اسی آپ ہی قرآن دے نال محبت نہیں کرتے، اسی آپ ہی قرآن دے گستاخ ہاں۔ انہاں دا جڑا کام ہے وہ کری جاتے ہیں، انہاں دا کام ہے کدی نبی پاک دی گستاخی کرنا، کدی صحابہ کرام دی گستاخی کرنا، کدی قرآن پاک دی گستاخی کرنا، یہ انہاں دا کام ہے، وہ کری جاندے نے۔ انہاں نوں یورپین ممالک دی سپورٹ ہے، کری جاندے نے، کوئی ڈالراں دے نشے اندر کری جاندا ہے، کوئی دولت دے نشے اندر کری جاندا ہے، کوئی شہرت دے نشے اندر کری جاندا ہے، انہاں دا جڑا کام ہے وہ کری جا رہے ہیں۔ قسمت دی اپنی اپنی ہے نا، کسے نو اللہ نے حفاظت دا ذمہ دیتا ہے تے کسے نو اللہ پاک نے انہاں دیاں ڈیوٹیاں لگ گئیاں نے کہ انہاں نے اس قرآن پاک نو ذلیل کرنا ہے، لیکن قرآن پاک دی عزت اور عظمت اسی طرح ہی بجا رہے گی ساڈے سینیاں دے اندر، جس طرح دی عظمت شروع تو ہے، جس طرح دی عزت شروع تو ہے۔ انہوں مٹان والے مک گئے، انہوں ختم کرن والے مک گئے، اور ایدی عزت اور عظمت نو کٹان والے اس دنیا تو ذلیل ہو کے چلے گئے۔ قرآن کل بھی زندہ باد سی، قرآن آج بھی زندہ باد ہے، قرآن قیامت تک زندہ باد ہی رہے گا، اور اللہ پاک نے دی عظمت بڑھانی ہی بڑھانی ہے۔ کنے کو نسخے چلاؤ گے جڑا قرآن اللہ پاک نے اپنے پیارے بندیاں دے سینیاں چ محفوظ کرتا ہے، اس قرآن دی عظمت نو کیویں تسی کٹا سکتے ہو؟ کدا تسی کنوں تسی پکڑو گے اور کدے سینے چو تسی انہوں نکالن دی کوشش کرو گے؟ اللہ پاک نے انہوں ایڈی آسان کتاب بنایا ہے، انی کو آسان کتاب بنایا ہے، کروڑاں دی تعداد اندر دنیا تے دے حافظ موجود نے، یہ اللہ پاک نے اس قرآن دا اعزاز رکھے ہے، اور کسے کتاب دا یہ اعزاز نہیں کہ انی تعداد اندر او دے حافظ دنیا تے موجود ہون۔ یہ اعزاز اور یہ عظمت اللہ پاک نے دیتی ہے تے صرف قرآن پاک نو دیتی ہے۔ انہاں دا تے کم میں بات یہ کر رہا تھا، انہاں دا تے کم گستاخی کرنا، لیکن ساڈا بھی کوئی ذمہ داری بنتی ہے، ساڈی بھی کوئی ذمہ داری ہے وے کہ نہیں؟ ساڈی ذمہ داری یہ ہے کہ پوری زندگی قرآن نہیں کھولنا، سارا دن قرآن نہیں پڑھنا کھول کے، قرآن نو 10 منٹ ٹائم نہیں دینا کہ دا ترجمہ پڑھ لیا جائے، قرآن دو ویکھنا نہیں کہ قرآن سانو کہہ کی رہا ہے۔ میں تے حیران ہونا ایسے مسلمانہ تے، اج احتجاج بھی ہون گے، ریلیاں بھی نکلن گیا، اور ریلی دی اندر سب تو اگے وہ ہوئے گا جڑا 5 وقت دا پکا بے نمازی ہے، ریلی دے وچ اگے وہ ہوئے گا جڑا پرلے درجے دا مشرک ہے، ریلی وچ وہی سب تو اگے ہوئے گا جنہیں سود دا کوئی ایک حصہ بھی نہیں کھان تو پرہیز کیتا۔ یہ کون ہے؟ میں جی قرآن دی حرمت دی خاطر باہر نکلے ہے، قرآن زندہ باد ہے، شرم نہ ڈب کے مر جانا چاہیے۔ بدبختہ نماز تو نہیں پڑھتا، شرک تو نہیں چھڑدا، سود تو نہیں چھڑدا، تیری اس 4-5 فٹ ڈھانچے دی کدی ضرورت ہے قرآن پاک نو؟ تو اپنے وجود تے قرآن پاک دیاں ایتاں ہی نہیں نافذ کر سکیا، تیرے اس 4-5 فٹ دی ضرورت کی ہے؟ تو نہ بھی نکلے گا ریلی واسطے تے قرآن پھر بھی زندہ باد ہے، قرآن دی عظمت پھر بھی ہوئی ہے۔ انہاں دا تے بعد دا مسئلہ ہے میرے بھائی جان، انہاں دا تے کام ہی ہے، انہاں دیاں تے شیطان دی طرفوں ڈیوٹیاں یہ لگ گئی ہیں، انہاں تے کرنا ہی ہے کچھ ہے۔ جنہ مسلمانہ نو رب نے کتاب دیتی ہے انہاں مسلمانہ نے کی کیتا ہے دے نال؟ وہ دے ذرا سوچنا انہاں کی کیتا ہے۔ کئی بندے ایسے نے جنہ اللہ جاندہ ہے رمضان گزرن تو بعد ہن تک قرآن کھول کے بھی نہیں ویکھیا انہاں، اور کئی ایسے نے جنہاں نے رمضان مبارک دے وچ بھی نہیں کھولیا انہاں۔
پورے قرآن دا ترجمہ تے ایک پاسے سورہ فاتحہ دیاں 2 آیتاں دا ترجمہ نہیں ہوندا ہونا، اور پتہ نہیں ہونا کہ اللہ پاک سورۃ الفاتحہ دے اندر کی کہہ رہے ہیں۔ تے اسی کون ہاں؟ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ زندگی دے وچ ایک دن دے 2 گھنٹے قربان نہیں کر سکتا تے 5 فٹ دا تن قربان کرن پھرن دیا ہے۔ کو میری باتاں سمجھ آ رہی ہیں نا؟ انہاں دا کم وے جو وہ کری جاندے نے، ساڈی ذمہ داری کی ہے؟ اگر وہ توہین کرتے ہیں، اسی یہ تلاوت گھنٹہ کرنے ہیں 2 گھنٹے کر دیے۔ اگر اسی یہ آیات دا ترجمہ 10-15 منٹ 20 منٹ پڑھنے ہیں، اسی پونا گھنٹہ کر دیے۔ اسی یہ آیات تے عمل کرنے کو ساڈے کولوں کمی کوتاہی ہے، اسی اپنے آپ نو ویکھ کے اسی انہاں آیات تے عمل بڑھا دئیے، اسی یہ تعلیم نو اور زیادہ کر دئیے۔ ساڈیاں تے ذمہ داریاں نے، لیکن اسی الٹ پاسے چلیں گے۔ ٹھیک ہے، یہ بھی ایک محبت دا ثبوت ہے، ریلی کٹنی چاہیے، محبت دا ثبوت ہے کہ انہوں نے سبق دینا چاہیے، ثبوت دینا چاہیے۔ اسی ایک زندہ قوم ہاں، ساڈا قرآن نال پیار ہے، ساڈی قرآن نال محبت ہے۔ آئندہ اگر تسی اس طرح دا کوئی کام کرو گے، اسی وہ بھرپور جواب دے۔ یہ ساریاں باتاں اپنی جگہ تے بجا ہیں، لیکن میں یہ سوال تھوڑے اندر چھوڑنا چاہ رہا جی وہ گستاخ نے تے ساڈا کس زمرے چ نام آتا ہے؟ ایک منڈا ہے، ایک بچہ ہے، بیٹا ہے، اپنے باپ دی گل نہیں مانتا، تے اس بیٹے نو تسی کی آکھو گے؟ یہ بیٹا اپنے باپ دا نافرمان ہے، گستاخ ہے، بے ادب ہے، یہی الفاظ بولو گے نا؟ تے جڑا قرآن دی گل نہیں مانتا، قرآن دے آکھے نہیں لگتا، قرآن نے جو کہا ہے وہ تے عمل نہیں کرتا، تے او دے بارے پھر کی ہے کہ بڑا بڑا عاشق رسول ہے، مسلمان ہے، نبی پاک دا بڑا سچا تے سچا امتی ہے۔ یہی گل ہے نا؟ ہائے دوسرے ملکاں تے اسی بڑی چڑھائی کرنے ہاں میرے بھائی جان، اسی اس قرآن نال صحیح محبت کرن لگ پیے۔ اللہ دی کبریائی دی قسم ہے، کسی دی جرت نہیں ہے کہ کوئی قرآن دی گستاخی کر جائے۔ اسی یہ نال صحیح پیار کرن لگ پیے نا، اسی یہ صحیح محبت کر لگ پیے۔ ساڈی محبت صرف یہ تک کہ بیٹی گھروں رخصت کرنی ہوئے نا تے سر تے قرآن رکھ دیو جی لب کے۔ کسی دے کول پیسے لینے، مسجد چ وڑ قرآن تے میں پیسے رکھنا چک لئی۔ کسی نے کوئی بات کرنی ہے، کوئی بات تے پختگی پیدا کرنی ہے، نیا دینا ہے، مسیطے بڑھو، قرآن چکو۔ قرآن قسمہ کولا کرارا رہی رہ گیا، صرف انہاں چیزاں نہیں رہ گیا۔ جنی کو اسی قرآن نو اہمیت دینے نا اپنے گھراں دے اندر تے اپنے دل دے اندر، اینی کو اہمیت ساڈے جو پھر وہ کرتے ہیں وہ اپنی جگہ تے بھی ٹھیک کرتے ہیں، وہ سانو بیدار کرتے ہیں۔ غیرت مندو اور مسلمان لے آئیے، اس کتاب دا مطالعہ کریا کرو، اس کتاب نو پڑھیا کرو، اس تے عمل کرن دی کوشش کریا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام قرآن نال دل و محبت ہے نا، وہ قرآن دی تلاوت کر کر کے کدی رجدا ہی نہیں۔ تے اسی ساڈا قرآن کھولن نو دل کردا ہی نہیں۔ صحابہ کرام وہ کفار نو پتہ سی کہ اے مر سکتے نے، مٹ سکتے نے، قرآن تے نبی پاک دے فرمان تے صاحب قرآن دے بارے کوئی کمپرومائز نہیں ہو سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے اندر نبی پاک دی توہین اگر کسے کر دیتی ہے تو وہ بھی کسی صحابی کو برداشت نہیں ہوتا سی۔ ایک نبی پاک دا صحابی ہے، اکھاں تو نبینا ہے، یہ دی لونڈی سی تے او نبی پاک نو گالاں کردی سی۔ انہیں بڑا نو سمجھانا، او دے بدن چو 2 بیٹے بھی پیدا ہوئے لیکن او باز نہ آئی۔ ایک دن نہ غصہ آ گیا نبی پاک دے صحابی نو، انہیں کیتا بالا پھڑیا اور جناب دے پیٹ دے اوپر رکھ کے
زور نال دبا کے انہوں قتل کر دیتا۔ اگلے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی گل پہنچ گئی۔ مسجد نبوی دے وچ جدوں پتہ لگا، نبی پاک نے اعلان فرمایا، اے نبینا صحابی پچھلیاں صفاں تو اٹھدا اٹھدا اگے نبی پاک دے کول آیا، اللہ دے نبی جی میں انہوں قتل کیتا ہے، یہ میری لونڈی سی، میں انہوں قتل کیتا ہے۔ کیوں قتل کیتا ہے؟ اللہ دے نبی جی تھانوں برا بھلا کہندی سی، میرا ایمان نہیں گوارا کیتا، میں انہوں قتل کر دیتا ہے۔ نبی پاک فرمان لگے گواہ ہو جو میرے صحابہ اس عورت دا خون ضائع تے رائے گاں گیا ہے۔ انہاں دے تے ایمان اس طرح دے، انہاں دے تے جذبے اس طرح دے، تے ساڈی اپنی قرآن نال جنی کو محبت ہے تے ساڈے دل و دماغ اندر جذبہ بھی تے اُنّا ہی ہونا ہے۔ صحابہ کرام دن نے تے قرآن، رات تے قرآن، دو دو تین تین دنوں دے اندر اندر قرآن پاک مکمل پڑھ دیا کرتے اور دی مکمل تلاوت کر دیتا کرتے۔ ایک صحابی دے بارے میں پڑھیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دا پیرا لا دیتا ہے، تے پیرے دے دوران نا ایک صحابی کہندا ہے دوسرے صحابی نو، دو صحابیاں دا پیرا لایا نبی پاک نے، عباد بن بشر دا پیرا لایا ہے، تے نال ایک اور صحابی ہے نبی پاک دا عمار بن یاسر، انہاں دو صحابیاں دا نبی پاک نے پیرا لایا ہے۔ تے حضرت عمار آندے نے حضرت عباد بن بشر نو کہ تو سو جا تے میں پیرا دینا تے بعد وچ میں تینوں اٹھا دیاں گا۔ حضرت عباد آندے نے نہیں میں دینا ماں پیرا، تو سو جا۔ حضرت عمار سو گئے، لیٹ گئے، حضرت عباد پیرا دین لگ پے تے نال سوچ دے نے پیرا تے دینا ہی دینا، کیوں نہ ہوئے رب دا قرآن بھی نال پڑھدا رہواں۔ سانو فرصت ملتی ہے، اسی فٹ فیس بک کھولنے ہاں، فٹ واٹس ایپ کھولنے ہاں، ٹویٹر کھولنے ہاں، ساڈا فیس بک تو بغیر گزارا نہیں، موبائل تو بغیر گزارا نہیں، ٹویٹر تو بغیر گزارا نہیں، جے بہتی ہوئے تو ٹک ٹاک تے بھی ساڈا گزارا نہیں۔ کھول کے ویکھ لو ٹک ٹاک، جڑے جوان نو قرآن پڑھنا چاہیے سی اس جوان نے اپنی جناب تصویراں تے ویڈیوز دے اوتے گانے گندے گندے چلا کے، جس میری جوان بہن نو قرآن پڑھنا چاہیے سی انہیں اپنا جسم ٹک ٹاک دے سامنے پیش کر کے گانے نال چلا کے اپنی بھی بربادی کیتی ہے، اس ملک دی بھی بربادی کیتی ہے۔ کس پاسے اسی روئیے جا کے، اور قرآن پاک دی محبت ہے ہی نہیں ساڈے دلاں دے اندر۔ اگر کوئی بندہ ٹک ٹاک چلاندا ہے، 100 ویڈیو ایک دن دا ویکھدا نا، 100 ویڈیو دے وچوں شاید یہ کوئی ایک ویڈیو ایسی سامنے ہے جہدے اندر قرآن دی تلاوت ہو رہی ہوئے، انہوں بھی لائک کنے ہون گے، کوئی 200 کوئی 400 کوئی 500، تے جہدے نال گانا چلدا ہوئے گا، بندہ اپنے جسم دی نمائش کر رہا ہے، لڑکی اپنے جسم دی نمائش کر رہی، او دا ویو کوئی ملین دے اندر، کوئی لکھاں دے اندر، کوئی ہزاراں دے اندر۔ تے سویڈن ملک نو اسی پہ رونے ہاں، انہیں ساڈے قرآن دی گستاخی کیتی، تے پہلے اپنے ملک دے اندر دے ویکھو مسلمان کی کر رہے ہیں۔ کیا قرآن نے فحاشی تو منع نہیں کیتا؟ تے جڑے فحاشی کرتے ہیں میرے تیرے بیٹے ہی نے نا، اور کوئی آسمانی مخلوق تے نہیں نا۔ جننے بھی ٹک ٹاکر سٹار بن جاندے نے ساڈیاں ہی اولاداں نے، اس ملک چ رہن والے، اس ملک دے اندر زندگی گزار رہے ہیں، مسلمان گھرانیاں نال تعلق ہے، اور اپنے آپ کو مسلمان کہلاندے نے، اور مسلمانوں نے رب نے قرآن پاک بھیجے ہے۔ قرآن پاک سنانا انہاں دا فرض بندا سی، قرآن پاک دی تعلیم دینا انہاں دا فرض بندا سی۔ انہاں نے اٹھ کے تے فحاشی تے اوریانی تے گانے تے ٹک ٹاک تے گندیاں ویڈیوز بنا کے لوگاں نو اپنی طرف مائل کرنا شروع کیتا۔ وہ بھی سمجھ گئے کہ انہاں نو کوئی پرواہ نہیں قرآن دی، سانو موقع مل گیا اسی بھی قرآن تے حملہ کریے، اس دنیا تو قرآن نو مٹا دئیے، قرآن والیاں نو مٹا دئیے۔ یہ انہاں دا بھلیکا ہے، نہ قرآن مٹ سکدا ہے تے نہ قرآن والے مٹ سکتے ہیں انشاءاللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسے صحابی کہنے لگے کہ تو سو جا تے میں پیرا دینا۔ حضرت عباد بن بشر پیرا دین لگ پے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی جدو پیرا دے رہا نا، دشمن نے ویکھیا کہ نبی پاک دا صحابی قرآن پڑھی جا رہا ہے، تے اے جدو قرآن پڑھ دے نے نا تے قرآن سی مگن ہوندے نے، انہاں نو آسے پاسے دی خبر نہیں ہوندی۔ انہاں دشمن نے تیر ماریا، عباد بن بشر دے اس جگہ تے تیر لگا، انہاں پھر فوراً دوسرا تیر
تیسرا تیر، 3 تیر انہاں مارے۔ سنن نبی داؤد دی حدیث ہے تے حضرت عباد بن بشر دی ہمت مک گئی، سورۃ الکہف دی تلاوت کردے سن پے، حضرت عمار بن یاسر نو ہلایا انج پیر دے نال نہ حرکت دے کے تے عمار بن یاسر اٹھ کے عباد بن بشر وال ویکھیا، خون نہ لت پت، کہن لگے عباد تو مینوں ادوں کیوں نہیں اٹھا دیتا جدوں پہلا تیر ہی تینوں بچیا؟ حضرت عباد بن بشر فرمان لگے، عمار میں تے ہجے بھی تینوں نہیں سی جگانا، میں تے تاں تینوں جگا دیتا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے جڑی پہرے داری دی ذمہ داری لائی ہے نا، او دے وچ کتے سستی نہ ہو جائے تے نبی پاک دے صحابہ نو کوئی خطرہ نہ پہنچ جائے، کوئی نقصان نہ پہنچ جائے، میں تینوں تاں اٹھایا اٹھ کے پہرا دے، نہیں تے میرا یہ دل سی میں قرآن پڑھدا رہندا، دشمن مینوں تیر مار دے رہندے، میں قرآن پڑھدا ہی اس دنیا تو ٹر جاندہ۔ ساڈا دل ہی نہیں کرتا قرآن کھولن، ساڈے بچیاں دا دل ہی نہیں کرتا قرآن کھولن۔ جڑا آدھا گھنٹہ سی مسیتے پڑھن لئی بھیجنا ہوندا ہے، ماں باپ نو بھی اس ٹائم الجھن ہوندی ہے تے پتراں نو بھی اس ٹائم الجھن ہوندی ہے۔ اس ٹائم ماں باپ نو بھی اٹھنا اوکھا ہوندا ہے، پتراں نو بھی اٹھنا اوکھا ہوندا ہے۔ میرے بھائی جان، اسی جدو قرآن نال مخلص ہو جاؤں گے نا، اسی جدو قرآن نال سچی محبت کرنے والے بن جاؤں گے نا، ایمانداری دی گل ہے، جننے تسی بندے بیٹھے ہو میرے سمیت، دیکھو ہاں پلا غور کرو ہاں، اسی چلو بہتا نہیں ہفتے وچ کنا کو قرآن پڑھے ہے، جڑا پچھلے جمعے تو لے کے اس جمعے تک، غور کرو ہاں سارے بندے اپنے اپنے، تو پھر اتوں ہی اسی اندازہ کر لیے کہ ساڈا کنا کو قرآن نال پیار ہے تے کنی کو ساڈی محبت ہے۔ وہ تو اپنی ذمہ داریاں پوریاں کری جاندے نے جڑیاں شیطان نے انہاں دیاں لائیاں نے لائناں بدبختاں دیاں، تے ساڈی جڑی ذمہ داری ہے اسی اودے وچ کنے ک پورے ہاں۔ اللہ پاک سانو قرآن نال محبت کرنے والا بنا دے، اللہ پاک ساڈا قرآن نال پیار پا دے۔ آئیے ذرا اللہ پاک دے قرآن تے غور کرنا، ذرا اللہ پاک دا قرآن پڑھنے ہیں، بہار پیدا کرنے اور چند باتاں اللہ دے قرآن دے حوالے نال کرنے ہیں۔ آواز دیے اللہ فرماندے نے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ رب العزت فرماندے نے، ایمان والے لوگ وہ نے مسلمان تھے، وہ یہ حقیقی مسلمان ہوئیے، حقیقی ایمان والا شخص ہوئیے جدو دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ ہے، جدو دے سامنے رحمان دیاں آیتاں پڑھیا جاندیاں نے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم جدو انہاں دے سامنے رب دے آیات، رب دے قرآن دیاں آیات پڑھیاں جاندیاں نے، واجلت قلوبهم انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل کمب جاندے نے، انہاں دے دلاں دے اندر رحمان دا خوف آ جاندا ہے، انہاں دے دلاں دے اندر اللہ دے عذاباں دا ڈر آ جاندا ہے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ تے جدو انہاں دے سامنے رب دا قرآن پڑھیا جاندا ہے، پہلے نمبر تے انہاں دے دل ڈردے نے، دوسرے نمبر تے جدو انہاں دے سامنے رب دا قرآن پڑھیا جاندا ہے، جدو انہاں دے سامنے رب دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، جدو انہاں دے سامنے رحمان دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، زادتہم ایمانا، انہاں دا ایمان ود جاندا ہے، انہاں دے ایمان دے اندر رونق آ جاندی ہے، انہاں دے ایمان اندر مضبوطی آ جاندی ہے، انہاں دا ایمان ود جاندا ہے، انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اللہ
اللہ رب العزت تے توکل کردے نے پھر وہ لوگ جنہ دا قرآن نال پیار پہ جاندا ہے، جنہ دی قرآن نال محبت بن جاندی ہے، جنہ دی قرآن نال عقیدت ہو جاندی ہے، جنہیں اپنا جڑا قرآن نو دوست بنا لیندا ہے، جڑا قرآن نال محبت کرن لگ پیندا ہے، پیار کرن لگ پیندا ہے۔ اللہ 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 قرآن پاک کا ایک اور مقام ذرا سننا، اللہ رب العزت فرماندے نے غور کرنا ذرا، الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ رب العزت فرماندے نے جڑے ایمان والے لوگ نے، ایمان والے لوگ نے جنہ دے دلاں دے اندر ایمان موجود ہے، جنہ دے دماغ اندر ایمان دی رونق موجود ہے، انہاں نو گانیاں دے نال سکون نہیں ملدا، انہاں نو جھوٹاں دے نال سکون نہیں ملدا، انہاں نو ڈرامیاں نال سکون نہیں ملدا، انہاں نو فلماں نال سکون نہیں ملدا، انہاں نو طرح طرح دیاں جناب گندیاں ویڈیوز ویکھ کے سکون نہیں ملدا۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ جڑے اللہ والے لوگ نے نا، ایمان والے لوگ نے، انہاں دے دلاں نوں کوئی چیز معطر کر دیے، انہاں دے دلاں نوں کوئی چیز سکون پہنچاندی ہے، انہاں دے دلاں نوں اطمینان پہنچدا ہے، انہاں دے دلاں نوں سکون پہنچدا ہے، رب دے قرآن نال پہنچدا ہے، رب دی آیات نال پہنچدا ہے، رحمان دیاں آیاتاں نال انہاں نوں سکون پہنچدا ہے، انہاں دے دلاں نوں اطمینان ملدا ہے، سکون ملدا ہے تے اللہ پاک دے قرآن نال ملدا ہے، اللہ پاک دے قرآن دی آیات نال ملدا ہے۔ ہن ساڈے اندروں کتنے لوگ ایسے نے جنہاں نوں قرآن سنن نال سکون ملدا ہے، جنہاں نوں قرآن پڑھن نال اطمینان ملدا ہے، جنہاں نوں قرآن سنن نال سکون ملدا ہے، جنہاں نوں قرآن پڑھ کے رونق ملدی ہے، جنہاں دا ایمان قرآن سن کے وددا ہے، جنہاں دا ایمان قرآن سن کے بڑھ جاندا ہے، اور ایمان اندر تازگی آ جاندی ہے، ایمان اندر رونق آ جاندی ہے۔ ایسے کنے نے اور ایسے کنے نے جڑے قرآن سنتے نے تے بور ہو جاندے نے، قرآن سنتے نے تے سستی انہاں تے آ جاندی ہے، قرآن دی آیات سنن نو دل نہیں کردا، قرآن قرات لمبی ہو جائے تے انہاں تے بوجھل ہو جاندی ہے، نماز اندر تھوڑا جا قرآن زیادہ پڑھ لیا جائے تے نماز تو بعد انہاں دیاں باتاں تے اعتراضات نہیں مکدے۔ اپنے دل نو رب دے قرآن نال جوڑ لو، اپنے دل نو رب دے قرآن دے نال جوڑ لو، اللہ دے قرآن نو اپنا دوست بنا لو، اللہ دے قرآن نال اپنا تعلق جوڑ لو۔ انہاں دا جڑا کم میں شیطان انہاں نے ڈیوٹی لگائی وہ اپنے کم پہ کر دے نے، ساڈا کم میں اسی سب تو پہلے قرآن تے عمل کریے، ساڈا فرض بندا ہے اسی قرآن تے عمل کریے، قرآن جو جو سانو حکم دیندا ہے او دے تے عمل کردے جائیے، انہاں تے توہین کرنی ہے، انہاں دے حصے دے اندر ہی یہ آیا ہے۔ اللہ نے سانو، اللہ نے اپنا قرآن عطا فرمایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کیتا ہے، اللہ نے ایک کلام عطا فرمائی ہے، اور شروع تو لے کے ہن تک اللہ دی حفاظت کرتے آ رہے نے۔ حفاظت دے کئی طریقے نے، یہ الفاظ دی حفاظت بھی اللہ کرتے آ رہے نے، یہ معنی دی حفاظت بھی اللہ کرتے آ رہے نے، اور مصحف دی صورت اندر یہ بھی حفاظت اللہ پاک دی کرتے آ رہے نے۔ ہر دور اندر اللہ پاک نے نا یہ حفاظت کی ہے۔ ایک بات میں تمہیں ایک روایت سناواں، تسی بڑے حیران ہوو گے، جدو حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے جمع کرن دا سلسلہ شروع کیتا نا،
ایک جنگ اندر نا کافی زیادہ کاری شہید ہو گئے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ فرمان لگے اس طرح تے معاملہ خراب ہو جائے گا، اگر ایک کاری انج شہید ہوندے گے تے قرآن پاک جڑا ہے وہ پھر یہ نہ ہوئے کہ ایک دن آئے کہ سارے کاری شہید ہو جان اور قرآن دا اسی مصحف پڑھانا چاہے تو مصحف نہ پڑھے۔ حضرت عثمان ناصر القرآن نے، جامع القرآن نے، حافظ القرآن نے، قاری القرآن نے، اج دے دن انہاں دی شہادت ہوئی ہے۔ دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ میں اج انہاں دے حوالے نال تھوڑا جہا مطالعہ کر رہا سا، ایک روایت میرے سامنے گزری، حضرت عبداللہ بن عباس فرماندے نے حضرت عثمان دی وفات تو بعد نا نبی پاک انہاں دی شہادت تو بعد حضرت عبداللہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مینوں خواب چ ملے تے مینوں خواب چ مل کے فرمان لگے عبداللہ اللہ نے دلہن طرح سجا کے حضرت عثمان نو جنت چ داخل کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے میں ایک روایت پڑھ رہا سا تاریخ دمشق دے حوالے نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 70,000 بندیاں نو اپنے نال حضرت عثمان بغیر حساب دے جنت الفردوس چ لے کے جان گے۔ انہاں دے ایمان تے تبرات، انہاں دے ایمان تے شک تے انہاں دے ایمان دے اتے طرح طرح دیاں باتاں ہیں۔ اج تک میں سمجھنا اینی دیر ہو گئی حضرت عثمان نو شہید ہویا، ادوں تو لے کے اج تک دو انہاں دے عمل ایسے نے جڑے جاری و ساری نے۔ ایک جڑا انہاں کنواں خرید کے وقف کر دیتا، اس کنویں دا پانی بھی ہجے تک چلدا ہے پیا، اور مسجد نبوی جڑی انہاں خرید کے مسلماناں نال وقف کیتی۔ جڑے جڑے حاجی یا عمرہ کرن والے لوگ اتھے نماز پڑھدے نے، اللہ حضرت عثمان نو ثواب عطا فرماندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دے کولو کسی نے پوچھا نا کہ عثمان اینے دن ہو گئے نے، اینے دن ہو گئے نے، نہ کھانا ہے نہ پینا ہے تے کنج گزارا چلدا ہے؟ 40 دن انہاں دا پانی بند رہا ہے، او پانی اس کنویں دا پانی جڑا اپنی جیب دے وچوں خرید کے مسلماناں دے نام وقف کیتا ہے، اج اس کنویں دا پانی مسلمان، اج اس کنویں دا پانی اے یہودی عیسائی بلوائی بے ایمان اور سازشی اے عثمان تک اس کنویں دا پانی نہیں پہنچن دیندے۔ اور جس مسجد دی جگہ حضرت عثمان نے اپنی جیب جو لے کے خرچ کی تھی ہے، اس مسجد نبوی دے اندر خطبہ دین تو حضرت عثمان نو روک دیتا گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کسے پوچھیا عثمان انہیں دن کیویں بھوکے پیاسے؟ حضرت عثمان فرماندے نے جدوں مینوں بھوک لگ دی ہے نا میں نماز پڑھنی شروع کر دینا تے رب نال ہم کلام ہو جانا، تے جدوں مینوں پیاس لگ دی میں رب دا قرآن پڑھنا شروع کر دینا۔ یہ لوگ سن، انہاں لوگاں قرآن نال پیار کیتا ہے، نہ سانو تے نہ بھوک اندر قرآن سوچدا تے نہ پیاس اندر سوچدا تے نہ رج کے ہی سوچدا ہے، ساڈی تے کیفیت ہی اور ہو گئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا قرآن نال پیار ہے، قرآن نال محبت ہے نبی پاک دے صحابہ دی۔ اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خواب دے اندر حضرت عبداللہ بن عباس ملے نے، فرماندے نے اے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو فرمان لگے اے حضرت عبداللہ اجے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایسی شخصیت ہے، انہاں دا ایمان ایسا ہے، اللہ پاک نو انہاں دا ایمان اتنا پسند ہے، اللہ رب العزت نے انہاں نو دلہن بڑی طرح سجا کے جنت دے اندر داخل کیتا ہے۔ حضرت عثمان دے زمانے اندر قرآن پاک نو جمع کرن دی جناب کوشش شروع ہو گئی، ساری آیات جمع ہو گئی، حضرت عثمان ہر آیت تے دو گواہ لیندے سن کہ ہاں جی یہ واقعی قرآن پاک دی آیت ہے، ایک اور گواہ پیش کیتا جائے ہاں جی یہ قرآن پاک دی واقعی آیت ہے، ایک
ایک آیت قرآن پاک دی ایسی سی جدا گواہ ایک ہی سی دوسرا گواہ نہیں سی مل رہا. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. قرآن پاک دی اس آیت دا ایک کوئی گواہ سی نبی پاک دا ایک صحابی. لیکن اے صحابی او صحابی سی جدو نبی پاک نے ایک عورت دے کولوں اونٹ خریدیا. وہ عورت بعد اندر مکر گئی کہ میں اونٹ نہیں بیچیا میں نہیں فروخت کیتا. اے نبی پاک دا اے صحابی او تو نبی پاک دی اس خریداری تے گواہی دیتی حالانکہ اے موقع تے موجود نہیں سی. انہیں کہہ دیتا کہ اللہ دی قسم اے اونٹ نبی پاک نے خریدے آئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابی نو بات پوچھ دینے اے میرے صحابی تو موقع تے موجود تے کوئی نہیں سے لیکن تو اتنی بڑی بات کر دیتی کہ اللہ دی قسم اٹھا کے کہہ دیتا کہ اے اللہ دے نبی نے واقعی اونٹ خریدے ہے. حضرت آمینہ دے لال نے یہ دو بات کی تھی. صحابی کہنے لگا غالباً صحابی دا نام حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ نے فرمان لگے اللہ دے نبی جی اساں جدو دا کلمہ پڑھے ادو تو لے کے ہون تک تھانوں سچائی پایا ہے. تھوڑی زبان چو ہمیشہ سچ ہی نکلے ہے اور تھوڑا سونا چہرہ دستا ہے. تساں کدی بھی اگر غلط بیانی تے غلط کلام نہیں کیتی. میں اس واسطے گواہی دے دیتی کہ اونٹ تساں خریدے آئے. نبی پاک فرماندے نے خزیمہ اج تو بعد تو کلا کسے معاملے اندر گواہی دیں گا تیری گواہی دو بندیاں دے برابر ہوئے گی. ہن جدو اس ایت نو جمع کرن دی واری آئی نا تے اس ایت تے گواہ حضرت خزیمہ سن. ادو پھر کوئی صحابی بولیا کہ اللہ دے نبی نے فرمایا سی اے ایک بندہ دو بندیاں دے برابر ہوئے گا لہٰذا اے ایک دی گواہی دو دے برابر سمجھ کے انہوں قرآن دے وچ شامل کر دیتا جائے. اللہ اکبر کبیرہ. اینی کوشش حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی اور اینو جمع کرن دے اندر اور ایک مصحف بنان اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ساڈے سامنے نو مصحف بنا کے پیش کیتا. ہر آیت تحقیق کر کے اور ہر آیت دے اوپر گواہ لے کے اس بات دی دلیل ہے کہ شروع تو لے کے اج تک اور قیامت تک قرآن جس طرح نازل ہویا ہے اوے حرف بحرف محفوظ ہے محفوظ رہے گا. یہ عزت اتنی ہے عظمت اتنی ہے جتنی پہلے سی اور قیامت تک یہ عظمت اور عزت اتنی ہی رہے گی انشاءاللہ. توہین کرنے والے جدا مرضی توہین کرتے رہیں انشاءاللہ یہ عزت عظمت اندر کوئی فرق آئے گا نہیں آئے گا. اللہ اللہ انہاں دا کام میں توہین کرنا ساڈا کام کی اسی قرآن تے عمل کرنا ہے. قرآن پاک نے کہہ دیتا یا ایھا الذین آمنوا لا تاکلوا الربا اضعافا مضاعفا. اور ایمان والے سود نہ کھاؤ. اسا رک جانا سود نہیں کھانا. قرآن پاک نے کہہ دیتا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ. ایمان والے جدو جمعے واسطے اذان ہو جائے مسجد اندر آ جانا ہے. اسی اپنے کاروبار چھڈ کے مسجد کی طرف آ جانا ہے. جدو قرآن پاک نو پڑھیے تے قرآن پاک پتہ کی کہہ رہے ہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اور کائنات دے لوگوں اللہ کلا ہی ہے او دا شریک کوئی نہیں او دا ثانی بھی کوئی نہیں او دا ہمسر بھی کوئی نہیں او دی بیوی بھی کوئی نہیں او دی اولاد بھی کوئی نہیں. اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا. اللہ رب العزت فرماندے نے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین. کائنات دے لوگوں نماز دے پابند بن جاؤ. اللہ دا قرآن کی کہہ رہے ہیں وبالآخرۃ هم یوقنون. قبر تے میدان محشر تے جنت جہنم تے اپنا یقین بنا لو. اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں ان اللہ لا يحب المعتدین. اور کائنات دے لوگوں کسے نال ظلم زیادتیاں نہیں کرنیاں کسے دا حق نہیں کھانا. اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں یا ایھا الذین
آمنوا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. ایمان والے اللہ دی اطاعت کرنی ہے تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے. اللہ دا قرآن کہہ رہا ہے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم. کائنات دے لوگوں فحاشی اور یعنی تو اپنے آپ نو بچا لو. قرآن کہہ رہا ولا تقربوا الزنا, زنا دے قریب نہ جاؤ, زنا تو اپنے آپ نو بچا لو. رب دا قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا. ایمان والےو اللہ تو ڈر جاؤ تے سچ بولو ہر معاملے دے اندر. اللہ دا قرآن کہہ رہا ہے ان اللہ لا یحب الظالمین. اللہ ظلم کرنے والوں کو پسند نہیں کرتا. اللہ پاک دا قرآن ہے ان اللہ لا یہدی من ہوا کاذب کفار. جھوٹے بندے تے اللہ دی لعنت تے جھوٹ نہیں بولنا. رب دا قرآن کہندا ہے کلوا واشربوا ولا تسرفوا. کھاؤ ضرور پیو ضرور لیکن کھان پین دے معاملے اندر فضول خرچیاں نہ کرو. اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام. اے ایمان والے جوے تو باز آ جاؤ, شراب تو باز آ جاؤ, کبوتر بازیاں تو باز آ جاؤ, جوا کھیلن تو باز آ جاؤ اور بریاں فالا نکالن تو باز آ جاؤ. الغرض قرآن پاک نے جتنیاں بھی چیزاں تو منع کیتا ہے انہاں تو رک جانا چاہیے اور جنہ چیزاں دا حکم دیتا ہے وہ کرنیاں چاہیے نے. سب تو پہلے ساڈا کرن والا کام ہے ساڈی طرف محبت ہوئے گی. وہ جنیاں گستاخیاں کردے نے اسی اُنہ ہی قرآن تے اپنا عمل بتا دئیے. اللہ قرآن دی عزت بھی بتا دین گے, قرآن والیاں دی عزت بھی ود جائے گی. انہاں دا جڑا کام ہے وہ کرن, جڑا ساڈا کام ہے سانو تے وہ کرنا چاہیے نا. ہن سود چھڈن لئی کوئی تیار نہیں تے ویکھ لیا جے باہر ریلیاں دے وچ نے جھنڈا ایک سائڈ تو پھڑیا ہوئے گا حرمت قرآن پر جان بھی قربان ہے. جان تو کٹھا قربان کرنی ہے, سود دا روپیہ تو چھڑ نہیں سکدا, داڑھی تو اگر رکھ نہیں سکدا تو کتھے قربان کر پھرنا جان اپنی. نماز دا پابند تو بن نہیں سکدا, جھوٹ تو چھڑ نہیں سکدا, سچ دا دائی بن نہیں سکدا, تلاوت دی رج کے کر نہیں سکدا. حرمت رسول پر حرمت قرآن پر جان بھی قربان ہے, حرمت قرآن پر جان بھی قربان ہے. انہوں نے بھی سمجھ آ گئی ہے کہ مسلمانوں 4 کو دن جوش آتا ہے تو پھر بہ جاندے نے انہوں نے کی کرنا ہے. یہ خود ہی قرآن انہاں پسے پشت ڈال کے پھر دینے پہ. اسی قرآن نو پڑھن لگ پئیے نا صحیح معنی دے اندر اللہ دی عزت دی قسم ہے کسے دی جرت ہی نہیں کہ کوئی قرآن دی توہین کر جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے زمانے اندر یہی قرآن سی, یہی قرآن سی نا. اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابہ اسے قرآن بھی مانتے سن, اینو ہی پڑھتے سن. ادو دے کفار بھی تکلیف دے سکتے سن لیکن نہیں, انہوں پتہ سی, انہاں کافرانوں پتہ ہی کہ اتھے معاذ تے معوذ جیسے بچیاں تھی اینا جنون ہے کہ وہ پوچھتے نے عبد الرحمن بن عوف نو 10 ہاں ابو جال کتھے, سانو پتہ ہے اسی سنے ہیں اور نبی پاک نو گالاں کردہ بدبخت, سانو دسو کتھے, اسی او دے سینے تے چڑھ کے انہوں مارنا چاہنے ہیں. کنی عمر ہے انہوں دی 9-10 سال. تو اپنے پتروں 9-10 سال دی عمر اندر پورے موبائل دا ول تے سکھاتا تے قرآن کھولنا بھی نہ دسیا. تو تے اپنے پتروں دے انی غیرت بھی نہ پیدا کر سکیا. تے وہ کی آندے نے سانو ابو جال دی شکل وکھائی جائے, سانو پتہ چلے وہ اللہ دے رسول نو گالاں کردا ہے, مندا بولدا ہے, اسی او دے سینے تے چڑھ کے اونوں قتل کرنا چاہنے ہاں. انہاں نو کنے دسیا ہے, کیوں پتہ لگا انہوں نے کہ نبی دی انی شان ہے, قرآن دی انی عظمت ہے.
तरबीयत का फर्क है। अपने घरां दे अंदर तरबीयत लै के आओ। मैं कई वालदैन नूं वेखिआ अपने 3-4 साल के पुत्र नूं आरे लाउण वास्ते ना यूट्यूब तो गाने कढ़ के ऐसी वीडियोज़ कढ़ के दे दिंदे ने। वो गाने भी सुनता रहिंदा, वीडियो वेखदा रहिंदा ते बच्चा अपने ध्यान लगा ते माँ अपने ध्यान लगी, प्यो अपने ध्यान लगा। इंज तरबीयत नहीं होंदियां मेरे भाईजान। इन्हां नूं वक्त देना पैंदा है, इन्हां दी तरबीयत करनी पैंदी है, इन्हां नूं कुरान पढ़ाना पैंदा है। अजकल तो साडा तरबीयत का जमाना ही बदल गया। कल मैं एक वीडियो वेखण डिया, वो PTI का झंडा बच्चे नूं फड़ा रहा है तो जो बच्चे नूं फड़ांदा बच्चा चुप कर जाता है, जो बच्चे को झंडा फड़दा तो बच्चा रोन लग पैंदा है। क्या बात है। इनू PTI की पहचान करा, ये भी वड्डा हो के फितना ही करे मुड़ के। इनू कुरान फड़ा, इनू कुरान की पहचान करा। किहड़े पासे असीं टुर पे हैं ते किधर साडा ध्यान ते किधर साडी तवज्जो टुर गई है। हाय हाय। कुरान दी मैं जिन्नियां आयात हुण पढ़ियां ने, इन्हां चों किसे ते साडा अमल पूरा है। अल्लाह पाक सानू इन्हां कुरानी आयात ते अमल करने वाला बनाए। साडा सब तो पहला फर्ज बनदा है असी अमल करिए कुरान दे ऊपर। दूसरे नंबर ते साडा फर्ज बनदा असी इहदी ज़्यादा तो ज़्यादा तिलावत करिए। पता है चले आए कि फलां मुल्क के अंदर कुरान दी तौहीन हो गई। जिहड़ा बंदा 1 घंटा कुरान पढ़दा है वो इंज करे फेसबुक ते बैठ जाए, ऑनलाइन हो जाए, 2-2 3-3 घंटे रब दा कुरान पढ़दा रहे। उन्हां नूं पता लग जाए कि ये मुसलमान अल्लाह के कुरान की बड़ी तिलावत करते रहे। वो जो खोलते ने ना फेसबुक ते यूट्यूब, है जी पाकिस्तान का टिकटॉक है, पाकिस्तान की टिकटॉकर है ते पाकिस्तान का टिकटॉकर है। पिछे ने गाना चलाया ते अपना पूरा वजूद हिला हिला के सामने पेश कर रहे हैं ते कर रही है। उन्होंने होर ज्यादा हिम्मत मिल जांदियां ने कि साडी साडा जो एक मनसूबा है वो पूरा हो चुका है। मुसलमाना जो गैरत मुका देओ, मुसलमाना जो हया मुका देओ, मुसलमाना जो शर्म मुका देओ। जिदों किसी कौम अंदरों गैरत मुक जाए, जिदों किसी कौम अंदरों शर्म मुक जाए, जिदों किसी कौम अंदरों हया मुक जाए, इज़ा लम तस्तही फसना मा शिता, फिर उहदे सामने कुरान दी तौहीन होए ते ओनू परवाह नहीं, फिर उहदे सामने नबी दी तौहीन होए ते परवाह नहीं, फिर उहदे सामने नबी पाक दी हदीस दी तौहीन होए परवाह नहीं, नबी पाक दे सहाबा दी तौहीन होए परवाह नहीं, नबी पाक दे सहाबा दे ईमान ते बोलिया जाए, फिर उस कौम नूं परवाह नहीं, उस मुल्क दे सरबराहां नूं परवाह नहीं, उस मुल्क दे वजीर आजम आला नूं कोई परवाह नहीं। कोई उन्हां दे कन्नां ते जूं तक नहीं रेंगदी। इज़ा लम तस्तही फसना मा शिता, जिदों तक हया बाकी है उदों तक बंदा बर्दाश्त नहीं करता कुरान दी तौहीन। जितनी देर तक हया बाकी है उन्नी देर तक बंदा नबी दी तौहीन बर्दाश्त नहीं करता। जितनी देर तक हया बाकी है उन्नी देर तक नबी दी हदीस दी तौहीन बर्दाश्त नहीं करता। जितनी देर तक हया बाकी है नबी दे सहाबा दे किसे एक दे भी ईमान ते बात सुनना बर्दाश्त नहीं करता। जिदों हया ही मुक जाए, हुक्मरान अंदरों हया मुक जाए, इदारे अंदरों हया मुक जाए, वजीर आजम दे दिल चो हया मुक जाए, फिर जो कोई मर्जी करी जाए, फिर इन्हां नूं कोई परवाह नहीं। लेकिन साडा मुसलमान होने दे नाते नाल ये फर्ज बनदा है असी कसरत नाल कुरान पाक दी तिलावत करिए, असी और ज्यादा कुरान पाक दी तिलावत बढ़ा दईए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मन करा हरफम मिन किताबिल्लाह, जेड़ा बंदा अल्लाह नूं राजी करन वास्ते इस कुरान पाक दा एक हरफ तिलावत करदा है, एक हरफ पढ़दा अल्लाह पाक नूं राजी करन वास्ते, अल्लाह पाक ओदे नामे अमाल अंदर 10 नेकियां दर्ज फरमा छड़दे ने। और नबी पाक फरमांदे ने अलिफ लाम मीम, ए अलिफ लाम मीम एक हरफ नहीं, अलिफुन हरफुन मीमुन हरफुन लामुन हरफुन। अलिफ अलैदा हरफ है, लाम अलैदा हरफ है, मीम अलैदा हरफ है। जेड़ा बंदा अलिफ लाम मीम पढ़दा है अल्लाह दे नाम अमाल अंदर 30 नेकियां दा इजाफा फरमा छड़दे ने। और जेड़ा इनू पढ़ा रहा है ओदे नामा अमाल अंदर भी 3 नेकियां, इहदे बाप दे नामा अमाल अंदर भी 30 नेकियां, और जेड़ा इहदे ऊपर खर्च कर रहा है ओदे नामा अमाल अंदर भी 30 नेकियां। अल्लाह पाक ने बड़ी बरकत रखी है कुरान पाक विच।
یہ تلاوت دے اندر اور اضافہ کر دیو میرے بھائی جان. ساڈی یہ ذمہ داری ہے, چھڑ دیو ریلیاں کڈنیاں, کوئی انہاں ریلیاں دا فائدہ نہیں. عمل والی زندگی دے وچ اگے آؤ, قرآن تے عمل کرو اور قرآن دی تلاوت نو عام کر دیو. جنی ہو سکتی ہے قرآن دی تلاوت کرو. اور تیسرے نمبر تے اس قرآن پاک دی تعلیم عام کر دیو, تعلیم عام کر دیو. تھانو ایک قید یاد ہے نا, وہ دی جا کے اگے تعلیم دینی شروع کر دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ کسے بندے نو 2 سرخ اونٹھنیاں ایک پاسے 2 سرخ اونٹھنیاں مل جان نا, انہاں 2 سرخ اونٹھنیاں نالوں بہتر ہے. انج سمجھ لو کہ اج کل دے زمانے دے اندر فارچونر کسے نو اگر 2 مل جان انہاں نالوں بہتر ہے. نبی پاک فرماندے کہ قرآن دی بندہ ایک ایت مسجد چ بیٹھ کے پڑھ لے, او دا ترجمہ پڑھ لے. یار 5 منٹ ہی کڈ لیا کرو ہر نماز تے آپ صاحب کو بیٹھ کے یار ایسا ایت دا مینوں ترجمہ دس دیو. ایک ایک قید کا ترجمہ تو پڑھنا شروع کر دے, تیری زندگی بھی بدل جائے گی اور تیرا قرآن نال پیار بھی بچ جائے گا, تیرا قرآن پڑھنے دل بھی کرے گا. اللہ پاک سانو قرآن نال محبت کرنے والا بنا دے. اللہ سانو قرآن نال عقیدت کرنے والا بنا دے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال میں پڑھ رہا سا, بخاری پاک اندر روایت ہے اور بہقی دے اندر بھی ہے اور بھی تاریخ دیا کتاباں اندر موجود ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نا رات نو 3 حصے اندر تقسیم کیتا ہویا سی. رات دے 3 حصے سن تے 3 ہی گھر دے افراد سن. ابو ہریرہ آپ تے ابو ہریرہ دی ماں تے ابو ہریرہ دی بیوی. ایک حصے اندر قرآن ابو ہریرہ آپ پڑھتے سن, دوسرے حصے اندر قرآن ابو ہریرہ دی بیوی پڑھتی, تیسرے حصے اندر قرآن ابو ہریرہ دی ماں پڑھتی. ساری رات گھر دے وچوں قرآن دیاں آوازاں آوندیاں رہندیاں اور ماں فوت ہو گئی. حضرت ابو ہریرہ نے رات نو 2 حصے تقسیم کر لیا. ادھی رات قرآن ابو ہریرہ خود پڑھدا ہے, ادھی رات قرآن ابو ہریرہ دی بیوی پڑھدی ہے. تے ساڈے گھراں دے ماشاءاللہ افراد ہی انے نے کہ شاید 10 منٹ بھی نہ آن کہ بھائی 10 منٹ قرآن تو پڑھنا, 10 منٹ تو پڑھنا, 10 منٹ بہتا بھی ٹائم تے آدھا گھنٹہ آ جائے گا, گھنٹہ آ جائے گا. 15 تے افراد نے اج کل دے گھر دے چاچے تائے بال انہاں دے نواسے سارے پاپو کے تے وہ کنے بن جاندے نے. تے اگر ذمہ داری لائی ہوئے تے ذہن یہ ہوئے کہ گھر چ برکت رہے اور قرآن دی تلاوت ہر ٹائم جاری رہے. اللہ پاک ساڈا دل قرآن وال موڑ دے. جدوں ساڈے دل قرآن وال صحیح طرح مڑ جان گے نا, پھر کسے دی ضرورت نہیں ہوئے گی قرآن دی توہین کرن دی. آپ پہلے قرآن نال مخلص ہو جاؤ, آپ پہلے قرآن نال اچھے طریقے نال پیار پاؤ, یہ تے عمل کرو, یہ تلاوت کرو, یہ تعلیم اگے پہنچاؤ اور یہ نال صحیح معنی وچ محبت کرو. اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے. وما علینا الا البلاغ.